مهرباني رہن دو اتنی سب تیرے دو مکمل تیسرا شروع میرے چار مکمل پنجواں شروع جی میرے پنج مکمل چھواں شروع فاول چودھری جہانگیر صاحب بوہ ٹانگری پھر چھ مکمل ستواں شروع چیف فاؤل چیئرمین جو جاوید اقبال بوہ ٹانگری ماشاءاللہ زندہ باد غفاری زندہ باد جوگ تہاڈے سامنے وگے نامے حاجی چودھری نائب صاحب کنیلی چک سواری والے دی اٹھ پھیرے مکمل اس جوگ دا ٹائم چار منٹ تے ستونجا سیکنڈ دو فاؤل جمع کر کے مکمل ٹائم
5 منٹ تے 7 سیکنڈ جی جناب چوہدری طالب صاحب کوٹھا مہرا آج ہی چوہدری شوبد علی صاحب نئی آبادی میر آباد انہاں دے عالی سوار لئی 2000 روپے انعام بھجواندے وئی آج ہی چوہدری شوبد صاحب دا عالی میرے کو تشریف لیاؤ